الرحمن السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين أو حسين يا بھینوں بھی سلام کریے وعلى أخوات الحسين حسين دي چون سالة دي دين سلام کري وعلى بنات الحسين کربلا دي جنگ علی اکبر دي اذان تو شروع سجدے تے موک گئی اجر و کمال اللہ میں پہلے ہاتھ بدی کڑا حوصلے نال میری ستر اور شہادت پوری پڑھ سن تو سا جی بھر کے جتنا سن سو میں پڑھ سا کربلا دی جنگ علی اکبر دی اعلان تو شروع ہوئی حسین دے سجدے تے موک گئی میں ستر بدل کے ادا علی اکبر دی اذان تو شروع ہوئی سکینہ دے دراں تے مک گئی میں ستر بدل کے ادا علی اکبر دی اذان تو شروع ہوئی زینب دی چادر تے مک گئی اجر و کمال اللہ جوانی جو ٹائم آجدا غریب زلجنا دیواب پکڑی ودا لاشن دے درمیانی میں ٹردا ودا جی میں حاجی مینا اچ قربانیاں دے درمیان جدا اکبر دی لاش ڈٹھی اس کوئی وقت یاد آیا آدھے رہنا سیدہ دے میں سڑیں دا میں نو جواب کیوں لوڑیں اجر و کمال اللہ میں کے جواب دوں اللہ تو نو جزائے خیر عطا کرے حوصلے نال جوان او ہاتھ بن کے آدھیں اکبر دا بابا ڈاویں والی رات ہک ہک نو آدھیں ٹر ونجو میں حسین راضیاں اکبر دا بابا رات ہی کا گزریے ہن لاشاں نو حقلا کیوں نہ مرے سیدہ دے دیگر تھیں دی پئیے میرے لہن دا ٹائم آ گیا او مو یحال کرام شریف زاد اٹھو سیدہ دے میری زینب گونڈی فردادا اے سارے کرائے دے لوگ اجر و کمال اللہ اجر و کمال اللہ سبحان اللہ حوصلے دنال شبیر زول جنا دیواگا پکڑی ودے تو سامی ڈٹو سی جدا سردار سواریاں تے سوار ہوں دیں گھوڑے دیواگ غلام پکڑ دیں غلام نہ ہوئیں تو بیرا پکڑ دیں بیرا نہ ہوئیں تو پتر پکڑے دیں حسین آ پکڑ کے دسیں دا ودا میرے پتر مارے گئے دسیں دا چنڈاؤ اجر و کمال اللہ تے اتنا رونے جتنے نصیب چے آ کھڑے بہن دے دروازے تے آ دے میرے دکھیاں بہنا میرے تسے پر دادار میرا چھیکڑی سلام ہے تریا وینا اے کوئی سوکھا دارا دیا دیا دا سننا یار
مریم کربلا دے سب تو اوکھا موقع ساڈے تے کڈا آیا ہے اکبر ٹریا ہے سانو غازی نظر آندا قاسم ٹریا ہے سانو غازی نظر آندا جدا عباس ٹریا ہے سانو حسین نظر آندا جڑا عبادت واسطے سر چا تے نور با سنیندا زہرا دی دھیا دین جدا حسین آخری سلام یا حسین یا حسین آدھی آخری سلام او بھی خیمے دے بار اندر لانگا میں تیرے زخمہ دی مرہم بڑھاوا سنے جملہ حسین آدھن میں ایڈا زخمیاں مدو کوئی پردہ دار مر ونجے بیا کوئی مرے نہ مرے میری سکینہ مر ونجے سلام ہے بھائی سلام ہے جان سلام ہے اتنی صدائے گریا بلندوں میں کربلا جو زہرا دیا دیا تیرے حق وچ دعا کرے پورا سال سن دے راندے ہو یوم عاشورا ایو دن زہرا دیا دیا تے اوکھے آ بیٹھے صحیح کٹ دا میری ستر سن دا جدا آ بیٹھے آدھے زینب کوئی شے منگا تھا دے سے آدھے منگ کیا منگڑا چاند ہے حسین سوچ کے منگے اے مدینہ نہیں کربلا ہے حسین آدھے ہو منگ سا جو دے سک سے منگ کیا منگ دے غریب آدھے ہی تینی بے سو بنا تھی میں نو پرانی پوشاک چاہ دے شاہ جی اجازت دے ہو تینا جوانا نو ستر سنے دا میڈا دیلا دے جو زینب آکھیا ہو سی حسین تیڈا بچپن ہا عیدا دن ہا تے اما تو کپڑے منگے آئین اما تینو جنت چو لباس منگا دیتے آئین میں اسے زہرا دی تھی زینب ہا اجرکم اللہ اجرکم اللہ رومنا وے یا حسین دی صدا بلند کریں بیٹا سینے تے ہاتھ مریندا کہ یا حسین یا حسین اجرکم اللہ بھیڑ دتی ہے جڑے صاحباں نے مقاتل جملے لکھے پرانی پوشاک زینب دتی ہے و تلوار نال غریب جا جا تو ٹکڑے بیٹھا کریں دے خر کا ہو و مزہ کا ہو جا جا تو ٹکڑے بیٹھا کریں دے تو عزادار سن کے رو پیئے او سکی بھائی نہیں آدھے حسین دسا پرانی نو ٹکڑے کیوں بیٹھا کریں دے سیدہ دے کوشش کردہ کل یاران دی ڈھل دی دیگر جیٹا میڈی آج رکم اللہ آج رکم اللہ میں پڑھنا ستر جی حوصلے نال اللہ تو جزائے خیر عطا کرے ہن حسین پا بیٹھے مریم کربلا دے حسین اما زہرا دی وصیت پوری کرنی ہے اما دے جدا حسین چولا منگے سمجھے وت ولنا کوئی نہیں تھک گئے ہو آدھے سر چکا مینو گردن تے بوسا دے وڑ دے حسین سر چکائے زینب بوسا دیتے نانے محمد ابو سی باب علی دما زہرا حسن ابو سی حسین آدھے زینب چار بوسے دیتے نی اپنے حصے دا بوسا کیوں نہیں دے دی ہن حسین جدا کے اپنے حصے دا بوسا کیوں نہیں دے دی آدھے آدھے مینو ہٹو نہیں مینو اجرکم اللہ یا حسین حوصلہ
بین وصیت پوری کیتی ہے ہن براد ہے زینب ایک وصیت میں پوری کرنی ہے کیڑی وصیت ایک وی محرم دا نہیں میرا بابا بستر شہادت آئی آدا حسین جدا بھائنا نو ودا کر رہے سن جملہ جدا بھائنا نو ودا کر رہے میری طرفوں زینب دا سر چومے حسین دا سر جھکا مینو سر چما حس دیکھے میرو حسین دا ہاتھ ودا مینو گسنیاں چما اجر و کمال اللہ میں سفر کرنا ہے تینو شہادت سنے دا جدا غریب ڈٹھا ہے ساری پردداراں نو اکٹھا کیتا ہے اس نو آباد ہیں حسین مونڈے تو آباد ہائیے وت پٹیاں جدا کیتی ہیں اے جملہ میں اپنی عزت والیاں ماں بہناں دے حصے دی صدر پٹیاں جدا کیتی ہیں ایک ایک سیدزادی نو غریب بلایا ہے زینب نو بلایا ہے تے چادر تے پٹیاں بنی ہیں پتہ نہیں کیڑے مصائب دے انتظار وچ زینب نو بلایا ہے تے چادر تے پٹیاں بنی ہیں کلثوم نو بلایا ہے تے چادر تے پٹیاں بنی ہیں جداں حسین دے چون سالاں دی دھی سامنے آئی ہے آدھے بابا دسا چادراں تے پٹیاں کیوں بولا بن رہے غریب آدھے مرد نو کے ٹائم بھجنا اجر و کمال اللہ سبحان اللہ زندگی دا پتہ نہیں ہن حسین اٹھے بہنا نال ٹرین اس خیمے جائے جتھاں بیمار کربلا سٹھے ہوئے ہیں زخم وچ زخم ہیں تلواراں دے زخم نیزیاں دے زخم آبرو کٹے ہویا ہے جدا خیمے چاہے سن جملہ خیمے چاہے سید سجاد بابے دی زخمی حالت لٹھی ہے آدھن میں نو سہارا دے ہو میرا عزت والا بابا آگی ہے جدا حسین پہلے آندا کیڑوں اکبر ہوندا کیڑوں غازی ہوندا واہ بھائی واہ جزاک اللہ جزاک اللہ حسین آئین سید سجاد پوچھ دین بابا تواڈی اے حالت کائیں بڑائیے حسین آدے مینوں شامی مرین دے رہن اس وقت سید سجاد آدن بابا تواڈے جو ایڈے سونے سنگتی ہیں اینا اینا زہیر اینا اینا بریر اینا اینا مسلم ابن اوسجا اے سارے کن ٹر گئے ہیں جدہ شامی مرین دے پائے ہیں حسین آدے قد قتل مارے گئے قد قتل مارے گئے اے ہن جواناں دی ستر عزت لے سر چادن غربا سنیں دا جدہ حسین آکے قد قتل مارے گئے سید سجاد آدن بابا رسا اجرکم اللہ اللہ اکبر ایک توں رہ گئی ہیں میں ٹریا ویندا پردادار جانن توں جان دستار امام سجاد تیرے حوالے ہن حسین چند قدم زلجنا تے بہ رہے زلجنا رک گئے شبیرا دے تھک گئے تب پیدل لگا ویسا او میرے سنی شیعہ بھائیو زمانے نو دسیں دے آئیں اسا گھوڑے دے پجاری نہیں لیکن دسیں دے آئیں توڑے حیوان ہا آیا مجھے اللہ توڑے حیوان ہا کیڑا وفادارا آدھے مولا میرے پیرا دے رویک جا
یا حسین میری طاقت نہیں کافی سفر کر کے ذکر پاک دی ڈیوٹیاں میں شہادت سنے نا ہن جدا حسین ڈٹھا ہے دین و نال ہے زلجنا تو تلے آئے دین و سینے نال ہے ایک صحیح کاٹ کے میں اگلی سطر پڑھ دا سینے نال ہے آدھے بابا دا ساکن ویندا ہے کہے پوچھے دھی پوچھے آدھے بابا دا ساکن ویندا ہے آدھن معصوما تیرے واسطے پانی گھنا آدھے بابا تیری قسم میں نو ترے گوہر یا حسین اجرکم اللہ پانچ یا سات منٹ انتظار مقام ہو گئے حصے دی عبادت آئے سونی جنگ ودا کریں دا لوگا دیں جو علی بہادرا حسین دی جنگ دیکھن تو بعد لوگا دیں جو حسین بہادر علی پانی پی کے جنگ کردا حسین تریلی نگا تسا جنگ کردا پودے پردہ دار محفوظ ہیں جدا حسین لڑدا ودا بھینا دے خیم پتہ نہیں کیڑے مصائب دی انتظار چے یار اجرکم اللہ سونی جنگ ودا کریندا اے پچھلے جوان جڑے عبادت شامل نہیں ہو سکے جوانو سر چوے تے منہ تو کپڑا ہٹا دین غربا سنیندا جیویں لڑدا ودا جیویں لڑدا ودا صاحبان ایمان اپنا وعدہ پورا کرو حسین تلوار نیام وچ پیندا پیا یا ایک بے حیا پتھر مارے شبیر دی پیشانی پھٹ گئی ہے ہن شہادت دی سطر سنی تے سچا اجا رات شبیر پنجھیندا پیا یا ہرملے ترے پھنا تیر حسین دے سینے چ مارے سامنے نہیں نکلیا ہن سینے زلجنا تے جھک جلے ہے کنڈ والے پاسوں حسین تیر کڈے ہے اللہ جان دے شریف ہے کرامی دو ہتھاں نال گرز مارے ہے گرز دا لگنا حسین زلجنا تو جھک جلے ہے اللہ جان دے یا حسین بیٹھے رس بیٹھے رس لے حسین اجرکم اللہ زلجنا تو حسین جھک جلے ہے جھک دا ہے زمین سنجید اناؤنسر
عرش خدا حل آیا ہے اے تلوار حل ایندا ہویا آیا ہے جوان میری لکھ پاتری اللہ جان دے کتا آیا ہے حسین دا سر سجدے چہا حسین دا نام تے میں لکھے حسین دا سر سجدے